کار سے پڑھ کی اجازت چاہاں اللہ تعالیٰ دعا ہے کہ اللہ تعالیٰ ملبانہ قبول فرماوے خوش بیٹھو ناراض بیٹھے ہو اچھا جیڑے خوش بیٹھے ہو چھک کے سبحان اللہ چاہتا نہیں یہ تو اچھی آواز میں سبحان اللہ چاہتا ماشاءاللہ رتب صحابہ دے کیویں کہیں تو بیان ہووے شان صحابہ دے ذکر آوے تے مومن چپ کر کے بیٹھنا بھی ہو سکتا نہیں سبحان اللہ کیوں ذرا ماشاءاللہ رتب صحابہ دے کیویں کہیں تو بیان ہووے شان بیان جے دے خود کی تے قرآن ہووے رتب صحابہ دے کیویں کہیں تو بیان ہووے شان بیان جے دے خود کی تے قرآن ہووے رتب صحابہ دے کیویں کہیں تو بیان ہووے شان بیان جے دے خود کی تے قرآن ہووے وچ قرآن مبین اذکار صحابہ دے کلو چوکرا تے چاہ کے سبحان اللہ ماشاءاللہ وچ قرآن مبین اذکار صحابہ دے وچ قرآن مبین اذکار صحابہ دے روشن رب کی تے کردار صحابہ دے روشن رب کی تے کردار صحابہ دے ٹکٹ رضا دے عطا تیرا رحمان ہوئے شان بیان جے دے خود کی تے قرآن ہوئے رتب صحابہ دے کیویں کہیں تو بیان ہوئے شان بیان جے دے خود کی تے قرآن ہوئے صحابہ دا دیوانہ مصانہ پروانہ کلو چیک کرے والا ضلع لیا والو نبی دا ذکر سنی بیٹھا ہے او تیار دا ذکر سندا پیا ہے دل ٹھنڈا پیا تے ہاتھ چاہ کے صحابہ دے عشق کی چاک سے سبحان اللہ اگلا شعر پہ پڑھدا کہ رشد و ہدایت دے اصحاب نجوم سے رشد و ہدایت دے اصحاب نجوم سے خادم آقا دے جگ میں مخدوم سے خادم آقا دے جگ دے مخدوم سے اے امت نبوی تے کئی کری احسان ہوئے شان بیان جے دے حکم کئی تو بیان ہوئے رتب صحابہ دے گر کئی تو بیان ہوئے شان بیان جے دے خود کی تے قرآن ہوئے اگلی بات سن توجہ کرنا طنز نہ کر ظالم تو سعید مریداں تے عشق ہی تو ذرا بول کو ذرا ماشاءاللہ ذرا عشق ان کے بیٹھا ہے بہت خالی جھولے آتے گھر کے بھائی صحابہ دے عشق ذرا ہاتھ چاہ کے لہرا کے آتے سبحان اللہ ماشاءاللہ طنز نہ کر ظالم تو سعید مریداں تے طنز نہ کر ظالم تو سعید مریداں تے دین دے غازیت شہباز شہیداں تے طنز نہ کر ظالم تو سعید مریداں تے دین دے غازیت شہباز شہیداں تے گالیاں نہیں دے دے جو شریف انسان ہوئے نعرہ تکبیر نعرہ تکبیر شان رسالت شان صحابہ عصمت صحابہ نعرہ تکبیر بڑے مہربانی توجہ نال بیٹھا ہے محبت نال سندا پیا ہے پھر شعر پڑھدا کہ طنز نہ کر ظالم سعید مریداں تے دین دے غازیت شہباز شہیداں تے شہباز شہیداں تے گالیاں نہیں دے دے جو شریف انسان ہوئے
حضرت سنے دہن آخری شعر پڑھا ہے کلمہ نماز قرآن پہنچایا صحابہ نے کلمہ نماز قرآن پہنچایا صحابہ نے بار مصائب دا سر جایا صحابہ نے بلند آواز سے سبحان اللہ ماشاءاللہ ہے کلمہ نماز قرآن پہنچایا صحابہ نے بار مصائب دا سر جایا صحابہ نے بار مصائب دا سر جایا صحابہ نے دعوت ادب کولو جھک دے حیوان ہوئے اوہ رتب صحابہ نے کیویں کئی تو بیان ہوئے شان بیان جے خود کی تے قرآن